اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ الذی جعلنا من محبائل حسین صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات الصلاۃ والسلام علی حسن المسموم وعلی حسین الغریب لو جیندیاں بھیڑی رڑ گئیاں غریب حسین کو ہر کوئی یاد ہے تے در اصل غریب سجادے جیڑا پانی بدلے ریا رات روندا کر بھیڑ دے صدمے مرحبا مرحبا میں پناہ قربان کر دے ہوں بسم اللہ کروں لو کراں غریب حسین کو ہر کوئی یاد ہے تے در اصل غریب سجادے جیڑا پانی بدلے ریا رات روندا کر صدمے یاد کیڑے صدمے جیڑی وال وال پوچھ دی آئی قید ساری دی تے ہے کتنی ویر میاد میں بھین جو ہاں تے کون دیکھ گنا ایک واری ماں حسین دی توڑے تے راضی ہوں میں نوکراں میں 1000 دفعہ کھوں بس اتنا ہی ایک اور وین پڑھنا ماں حسین دی توڑے تے راضی ہوئے درجات بلند ہوئے باب صابر حسین شاونا دے او اے بان پڑھ دے ہو دین بہوں صابر گزرے نا دنیا تے سجاد دا سبار کمال جائیں ہاشمی ہو کے شام تائیں گیتا سفارش مردے مرحبا تو لکراں اتھائی ایک ماتم لوین سناواں بابا جی 40 سال امام خون روندے رہے رب دی قسمیں کھانا دیکھنا رات روینا پانی دیکھنا رات روینا رب دی قسمیں بازار چونجنا کئی مزدور دے سر تے چادر دیکھیا سجادی رات واد ہوئے دی وین کر کے آدھین شالا نصیب ہوئی میری پھوپیاں دی اپنی قسمت رب دی قسمیں ود وین کر کے آدھین نائی جوڑ بازار تے زینب دا تے بے واس بازار چیا گئی آنکھوں شام دیاں وسدیاں اور تائیں آنکھیں
مرحبا ماں حسین دی راضیوں نے رب دی قسم رات ودھی ہوئی ہے باقر آدھے بابا میں حکیم بلویندہ توڑا علاج کرویندہ عرب دے قسم ماتمیاں جدارو حکیم دا نام ہے بچڑے دی ڈاڑی چمکے آدن باقر لال میری بیماری دا علاج کوئی نہیں ہے باقر تو جواد ہے رات روگا باقر تو میرے نال ہے کوئی چھوٹی بھیڑ بھیرا تے سوال کرے بھیرا پورا نہ کر سنگے وقت بھیرا دی موتوں دیئے باقر لال تو میرا گواہے شام دا دربار ہے میری 4 سالان دی معصوم بھیڑ ہے نکے نکے حدنال میرا دامن نپ گیا دیئے سجاد بھیرا میں تھاک پہیاں تے نروار کو کتنی دیر میں بے بنیا مرحبا ماں حسین دی راضیوں نے چلو ایک ماتم الوین ماتمیاں دا دارو 40 سال خون رونے 5 محرم زہر ملیے ہوئی ہے کہیں لے آسمان دو ڈیکے آدھن میرے اللہ آج میری کوئی زینب جائی بھیڑ ہوئے پاس نلو والا ہے سجاد گھبرا نہیں میں آئی کھڑیاں جداں پہ میں آئی کھڑیاں سیدہ دے باقر لال میں کن سجن گھنن ہے باقر میری قبر دو تیاری ہے میری بابے دو تیاری ہے باقر آدھے بابا جے ونن ہویا مرنا ہویا مویل مار گیا ہویا جداں اٹھ تو آوکھی پہلان دی مرحبا مرحبا ماتمیاں دا دارو سیدہ دے باقر لال میرا آخری ویل ہے میں کو غسل آپ دے میں کو کفن آپ دے باقر دے بابا غسل آپ دے ساں کفن آپ دے ساں بابا پر منت لا توڑا آخری ویل ہے توڑے ہون ترات نہ روگو رات روکن دا نام ہے بچڑے دی ڈاڑی چونکے آدن رات کی میں روکاں داس باقر بے واس اکھیاں چوان دی ہے اور رات کی میں روکاں داس باقر بے واس اکھیاں چوان دی ہے سیدہ دے میں کو انج لگ دے پدماشاں وچ میری ماں پئی اٹھ تو لاندی سبحان اللہ ماتمیوں عددارو بندہ دنیا تو ڈر ونے بس آخری وین بندہ دنیا تو ڈر ونے کفن کتنے لوڑو جن بولو میرے نال ایک کفن بابا جی رب دی قسمیں باقر 9 کفن پوین رنگ تبدیل ہوئے دایا باقر آدھے بابا میں کفن پویندہ تو سب خون رو دیو بچڑے دی ڈاڑی چونکے آدھن باقر لال جے میری من دے میں کو کفن نہ پوا باقر آدھے بابا کیا پوا وین کر کے آدھن میں کو کڑیاں پوا میڈا چان بچڑا یا گالتان دل کو کھاندی ہے اور میں ملنا بھیڑ معصومہ کو میں کو بھیڑ تو شرم جو آندی ہے او متا او